بسم الله الرحمن الرحيم قرآن دے ابتدا تے صلوات الحمد لله الذي نور قلوبنا بمصائب بالحسين مظلوم دی ذات الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء وتين سيد الأرب والأجم مكي المدني كيل في شاني وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات مجمع دير سرائے صلوات دي آواز جي كي رسول دي ذات بابا دي بلند صلوات پڑو ثابتا جبل مرا جبل برا جبل علم اسمه منور مقدس مرقو منقوش في الله والكلم احمد للمصطفى صلوات وعلى وزيره وخليفته وابن امه علي بن ابو طالب امير المؤمنين ناراي حيدري زينه المسجد والمنبر فات الهدى والبدر بير العلم ابي الحسن والحسين سيد الاولياء امام الهدى امير المؤمنين نجف دوالي رضا تسلوى الصلاه والسلام على سيدة الجليل دل چنیو ٹالیوں جدو وستی اے میری سین جدو اجڑ گئی آئی مظلومت مغمومت محرومت لنکہ میرا صحبیہ خالی التي قال عند وقت الوداع من الخيام يا زينب بيبي ادي مدعيا صفار اخيري میں سمجھاؤ کوین کرنا چاہنا زخمی بھین بھراو دے مزار تے آئیے آدھے اکبر دا بابا بھین ملن آئیا یہ میں روج میں علی دیا دیا چاہ دیا نا حسین دی آواز اندھی ایک انتہاریں بی بی آدھی شام پہ بہنی قدام والسو بھائی کیسر جی علی دی دھی بھراو دی مزار نو گل چلائے تے رو رو کے آدن میں ڈائیا سفار اخیری تے نئی وطن تے کبار نصیب میں شام دے پاس
رونا لكري قال بيبي يا مدي مات سنة بار فات يا صور تمدين حالات عجيبة دنو رايان اطلاع دي سنة تدي مار گئي بينا نوکر لکھ دفعہ کھاں ہزار دفعہ کھاں مقصد جروانے اگلا وین سنو علی دی دھی بھراو دی مزار نو گل چلائے تیرو رو کے پہ فرمیدن پردے سنا بین دی جائے ویلے تے تکوں کا صد خبار سناوے مظلوم بھرا او میڈ پتران کو میڈ مات دی دے اطلاع سونا رنے ہو میں بالکل قریب تو وین کرنا چاہنا جدو دو جی دفعہ لی دی دھی شام دے باروں آئیے نا تے محمبلے چو بے کے پوچھے سمہ فضا اے باغ میڈی اپنی ملکیت اتنا روس ہیں جتنا علی دیاں دیاں چاہ دیاں اس باغ دے سنٹر ایک تگرے جند نال میرے بھرا دی سانگ کھڑی کی تھی انے او ویک درخت موجود ہے یا مسلمانہ کٹ چھوڑے فضا گئیے تروں دیو ولیے آلیہ دی آواز پہ اندی کہ مسلمانہ درخت کٹ چھوڑے آدھی درخت کٹ نہیں چھوڑا درخت موجود ہے درخت دی ہر شاہ پہ حسین دا خون پہ آواند ہے کوئی سفید رنگ دے پرندے ہیں جڑے پر مسکرین دن گردنا چھ گردنا پا کے زمین تے تڑپ تڑپ کے مر ویندے میڈی سین اتھا یہ چنے اوٹل ہیں جتھا پرندے مردے ویندے ہیں تے درخت نو گل لا کے آدھی حسین تڑی محبت پرندے مردے ویندے نا جہاں بین جی دی ودی ہے اجرکم اللہ دو جا وین پہ کریں دی باغ دے چوتھے درخت نال باغ دا چھپیا مالی اس ملکن سمجھ کے باغ دی آمدن اکٹھی کیتی ہے گڑڑی بنا کے علی دی دھی دے سر تے رکھیے میں سیدہ میں ادب نال پڑھنے سفران دی تھکیے چاہ نے سکی زمین تے جھن پئیے فیضا نبت تے ہتھ رکھے ان للہ و ان علیہ راجعون بی بی آدی مہاری بچڑا سفران دی سنگتن دنیا تو ٹر گئیا باغ کرتے سجاد دیاں لکڑیاں کٹھیاں کیتیاں دا نور محل بنے نوری پردہ بنے باکر دور تو پانی بھارا ویا سجاد کو ڈے ویا سجاد کنڈ پچھو ڈے کے آکھیا ڈاڈی گھن پانی اللہ درجات بلند کرے آگا نسیم عباس دے افر میں دیا ڈیگر لے غسل شروع ہے آدھ رات ڈھل گئی ہے فیضہ دی آواز نہیں سجاد تو امامے تو شریعت دبانی ہے میں ایک مسئلہ پوچھنا چاہنی ہاں میت دی جا کو خوشک رہ ونجے غسل تھی ویندے سجادہ دے اما نامو کمبلے بی بی آدی میں موت پانی پانی آلیا دا میت حل ویندے آدی آئی میڈے موت پانی نپا میت سیدی بھینا اجرکم اللہ نالے میں کنڈ تو چولا ٹانیا میں کو آدھی آئی میڈی کنڈ تو چولا ناٹا میں پتھران دیا مکانا جھلیا یان غسل تو بعد کیڑی کی ضرورت ہوں دیے بولو کفن فیضا ہاتھ ودا کے آدھی سجاد کفن دے حجرکم اللہ جی میں ابا کی تی پیا اتو کربلا دی دھوڑ شاب کی تی ہے آدھے ڈاڈی بن پوسی کفن جنت مالکان دی بھین آئی جنت چو پلنگ آیا اتھے زخمی ماد میہ سمایا ہے ہون بیمار روندہ کھڑا ہے فیضا دی آواز اندی سجاد روندہ کیوں ہے آدھے میہ چون آس چار بندیاں دی ضرورت ہے ایتھا ترے مجودہ بی بی آدھے سجاد نارو اگلے پاوے تو سندوے پیو پتر چاہو پچھلے میں چانیاں اگلے پاوے سجاتے باکر چاہر جتنی ضعیف آئی پچھلے پاوے چاہیان دیئے اجرکم اللہ
آدھی وطن تے مریا توں اٹھارہ بھراواں دی بھیڑ تو اکبر دے پالن والی ماں ہے تیرا میا چواں والا کوئی نی اکبر دا نام آیو چنیو ٹلیو روندے سجاد قدم رک گئے ماں دا میا زمین تے رکھے ہن کربلا والے پاسے منہ پھر گئے تیرو رکیا دے بیمار تے اوکھے بن سر دا پرسا پڑو علی دیاں دھیاں دی سنت رو رو کے آدے بیمار تے اوکھے بن گئی ہے او میڈا اخبار ویران لے آمیں آ او تیڈے پالن والے مار گئی ہے ایندا آن کے میت چواویں آ تے تل کربلا تو کوئی نہیں آیا سجاد آ کے ماں دے میت جھنائی ماں دے میت چرات بیر پہ آندی آئی رن سجاد شام ہل گئی ہے رو کے آدے او رہی ہے رل دی یا حسین ہو رہی ہے رل دی وچ بازار دے میں تیری ملت کریں گا ہو تینوں دور بھیراواں پتراں دے بیا جنگل وچ دفنے دا آج پیکے وس دے ہونیا یا میلا کفن جی میں نوکر ہزار دفعہ کھام ہاتھ نہ جوڑ جس ویلے مینوں ہاتھ جوڑنا میں نے ڈامی والے دین دا منظر یاد آندا ہے شمبر حسین دے گل تے خنجر مریندا دی نکے نکے ہاتھ بن کے آدی آئی نہ مار میڈا غریب بابا ہے رو رو کے آدھے او رہی ہے رل دی وچ بازاراں دے میں تیری ملت کریں دا او تینوں دور بھیراواں پتراں دے بیا جنگل وچ دفنے دا آج پے کے وس دے ہونیا یا میلا کفن لا پاویا آواز آئیے میت مینوں دیو میں محمد آیا وت آواز آئیے میت مینوں دیو میں علی ہاں وت آواز آئیے میت مینوں دیو میں حسن امیر ہاں او چنیو ٹھلیو چوتھی اج دکھی حق لائیے بی بی دا میت ہل گئے آواز آیا پہلے آون والے امیر آئے میں کربلا دا غریب کرلا یار جی میں علی دیاں دھیاں چاندیاں حسین دا نام آیا بی بی دے کفن دے بند ٹوٹ گئے بھائی ودا کے آدھی حسین کئی بھائی شام ایت بھین حاضری علی آ کے دھید میت جھنے آدھ نہ لیا اے نہ پوچھ دا تڑے اکبر نو برچی کی میں لگی آئی اے نہ پوچھ دا تڑے قسم دلا تے گھوڑے کی میں بھجن بس اکو گل دا میں جواب دے چا آدھی آئی بابا کیڑی گل دا جواب علی رنے ترو کیا دے تڑے غازی ویر دی زندگی وچ تیڈا یا حسین یا حسین او تیڈا غازی ویر دی زندگی وچ تیڈا فلک نہیں ویکھیا سایا اے او میں سکھدا ٹریا دنیا تو تے میڈے نال لایا نہیں او دس دا صحیح کیویں بولی نال شرابی دے اج رکمن اللہ آخری وین ممبر پہ چھڑے نا علی بادشاہ نے دھی نو گل نہ لایا ہے آدھی آئی بابا ہاتھ جا میری کانڈ زخمی ہے علی فرمائیں دن آلیا تیری کانڈ کی میں زخمی ہے رنی ہے میری سین شام حل گئی ہے رو رو کے آدھی او جدا جھڑ دی ہائی بازارا ویچ او دن ظالم پتھر مرے دے ہائے او میڈا پوترا دا نہ مارو اللہ لعنت اللہ علی القوم الظالمین